سنو دوستو حدیث پاک میرے آقا علیہ الصلوۃ والسلام دی پاک حدیث اور سنو حدیث کنو پہلے علماء اہل سنت دا بیان عقیدہ سن کے نو سارے ہر سنی مسلمان دا عقیدہ ہے سارے نزدیک مشرق تو لاتے مغرب تک شمال تو لاتے جنوب تک زمین تو لاتے آسمان تک مکان تو لاتے لا مکان تک فرش تو لاتے عرش تک وعدہ اولا شریک مولا دی عظمت دی قسم چاہتے آتا کہ ایک کل کائنات تا جھوٹی تھی سکتی ہے نبی دی ایک بات بھی جھوٹی نہیں تھی سکتی سبحان اللہ سنو حدیث پاک امام ابو نعیم لکھے حدیثیں دا حافظ ہے کتاب لکھی ہے دلائل النبوت اور دے وچ حدیث پاک بیان کیتی صحابی رسول حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان کریں دن گوالو ہوں دن دوجہ صحابی حضرت بریدہ اپنے والد کے روایت کریں دن او فرمے دن رات آمنہ بنت وہب رضی اللہ تعالی عنہ ام النبی صلی اللہ تعالی علیہ وسلم فی المنام فقیل لها یا آمنہ قد حملت بخیر البریت و سید العالمین فائدہ ولدتہی فسمیہ احمدا و محمدا میرا جملہ نوٹ کر میری آڈیو بنا ویڈیو بنا میرے کاغذ دے ہوتے جملہ نے ترجمہ کئی عالم دین کنو کئی مسلک دے مولوی کنو انتے ترجمہ کرا حدیث دا میں ذمہ دار بیٹھا اے حدیث دے لفظی واسطے پڑھیں تاکہ میں کو پڑھان دا ثواب مل پوے تے کو سنن دا ثواب مل پوے سبحان اللہ کیونکہ جی میں قرآن دا پڑھن بھی ثواب تے سنن بھی ثواب میں حدیث پاک دا پڑھن بھی ثواب تے سنن بھی ثواب اور حدیث دا ترجمہ تے مفہوم سن حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم کی والدہ طیبہ حضرت آمنہ بنت وہب رضی اللہ تعالی عنہ بیان فرمے دیئے او فرمے دیئے جناب سرکار میرے جسم دے اندر حمل دی صورت میں تشریف گھنتے ہیں کچھ مہینے گزرین رات دے وقت میری اکھ لگی ہے خواب دے وچ میں کیا لکھے ایک فرشتہ انسانی شکل دے وچ آئے او آتے دو جملے بولین میرے اگو ایک جملے دے اندر میں کو مبارک بات تے خوشخبری دیتی تے دوجے جملے دے اندر اللہ سبحانہ و تعالی دا پیغام تے حکم سنایا او فرمے دین پہلا جملہ بولے فرشتہ دے یا آمنہ تو قد حملت بخیر البریت و سید العالمین اے آمنہ تیرے جسم دے اندر کوئی عام انسان نہیں کوئی عام ہستی نہیں کوئی عام شخصیت نہیں کوئی عام نبی نہیں بلکہ تیرے جسم دے اندر خیر البریہ تمام مخلوق کنو بہتر اور سید العالمین تمام جہان دا سردار تے آقا تیرے جسم تشریف فرمائے اتحاد سبحان اللہ اور سنو دوستو حضرت آمنہ پاک دی شان دے اندر جملہ سنو خدا دی قسم کائنات دے جیو جی ماں کے نہیں جڑی سیدہ آمنہ پاک ہے کیونکہ کئی اماں دا پتر کوئی عالم ہوندے کئی دا پتر کوئی مفتی ہوندے کئی دا پتر قاضی ہوندے کئی دا پتر قاری ہوندے کئی دا پتر ولی ہوندے کئی دا پتر غوث تے کتب ہوندے کئی دا پتر ابدال تے کتاب ہوندے کئی دا پتر کلندر زمان ہوندے کئی دا پتر تابعی تے صحابی ہوندے لیکن خدا دی قسم حضرت آمنہ او واحد ماں دنیا دی جہاں پتر نبی دا بھی امام ہے سبحان اللہ کوئی ہے یہ جی اماں بھی جہاں پتر نبی دی امامت کرندہ ہوئے مسجد اقصا کھڑے تھے شب معراج پتہ لگتا ہے کہ حضرت آمنہ دا مقام تمام دنیا دے والدہ کنو سب کنو اعلیٰ مقام ہے حضرت آمنہ فرمے دیئے ایک جملے دے اندر میں کو مبارک باد رہتی ہے آمنہ مبارک ہوئے تیرے جسم دے اندر تمام دنیا دے آقا تشریف فرمائے دوجے جملے دے اندر اللہ دا پیغام سنے فرمائے اے آمنہ اذا ولدتہی فسمی ہے محمد و احمدہ اے آمنہ جنائے سونی ہستی دیئے پاک نبی دے امام دی دنیا دے اکتے تشریف آوری تھی وے ونا اے آمنہ اپنے ہتھے اپنی زبان دے نال اپنی مرضی دے نال نانی رکھنا اور اے بھی سن گن کئی بڑے کنو کئی بزرگ کنو کئی عالم کنو کئی اپنے قبیلے دے سردار کنو پوچھتے بھی نا نہیں رکھنا کئی کنو مشورہ بھی نہیں گھننا بلکہ صرف اللہ دا پیغام سناون واسطے آیا کہ خالق کائنات فرمے دے آیا آمنہ جناو عظیم و شان نبی دنیا دے اتے آونے ولا اللہ پاک دا حکم ہے اپنی مرضی نال نا نہیں رکھنا رب دے حکم دے نال ہوندا نام محمد بھی رکھنا ہے تے احمد بھی رکھنا ہے اور سنو جنا حضرت آمنہ دے گھر سرکار دی تشریف آوری تھی ہے دنیا چمک گئی ہے حضرت آمنہ پاک دا گھر روشن تھی گئے تے شاعر بول پہ روح تڑپی ہے شاعر دی قلم چاہتے کاغذ دے اتے حسین انداز دے اندر
خوبصورت الفاظ دے اندر شعر لکھے آدے تو عالم تا اوے ذرہ ذرہ جیدی رحمت دا مت والا کیتا آمنا دے گھر اندر اوے اس دے نور اجالا تے بوہے کھل گئے رحمت والے تے ٹوٹ گیا کفر دا تالا آزم رل ملے عید مناؤ آج آ گیا عید والا سبحان اللہ سبحان اللہ ملتے ہیں کچھ سبحان اللہ سبحان اللہ